چاہ رہا امام الانبیاء نو ماننے والو حضرت امام احمد ابن حنبل بیٹھے نے عرض کرنا چاہ رہا میں ذرا دھیان کریا جے کالے جے رنگ دی مائی ہے وڈیری مائی ہے دھیان کے کہندی وے پوت احمد مینوں مسئلہ دسنا اے دا مطلب ہے وقت دا امام ہے محدث کینوں کہندے نے میرے ویرا جدے کول حدیث دا مجموعہ حفظ ہوئے یعنی تقریباً 40 تو اوپر لے جاؤ 30,000 تو اوپر لے جاؤ اس دور چ 1000 تو اتے لے جاؤ یعنی جدے کول 1000 تو اتے حدیثاں حفظ ہو جان تسی انہوں محدث کہہ لو کیونکہ اس دور چ تے 40 بھی کئیوں نوں یاد نہیں تے 10,000 حدیث لا لو 20 لا لو 30 لا لو لاکھ حدیث لا لو انہوں تسی محدث کہو بہت بڑے محدث ہن 10 لاکھ کموں پیش حدیث کو چھوڑی تے چکن دا عالم کیسا ہے عاجزی دا عالم کیسا ہے آندھی وے پوتے آمد ہن کڈے تکلف والے لفظ ہی عزت والے بندے آکھیں یار اینوں پتہ نہیں کیڑے امام نال گل کر چلیا اونوں پتہ لگ جے تو انوں جہل کون آکھے انوں بدو کون آکھے انہوں دنیا دار کون آکھے یہی تے تیرے علم دا نصاب ہے کہ تو اپنے علم دے مطابق انہوں نہ ویکھ کیونکہ وہ تیرے مطابق تے پڑھی اسی اصل خطبہ حضرات ناکام کیوں ہو رہے ہیں خطیب کیوں ناکام ہو رہے ہیں کہ اسی اگلے دی لینگویج نو اپنے علم دے مطابق کہنے ہیں کہ اے دا علم ہی میرے جنہ ہوئے میرا گل سیدھی کرے صحیح تھا بھئی کیویں ہو سکتا تو ایتھے 5 سال پڑھے ہیں وہ پنڈاں چ رہ کے کم کر دے کیوں بھی ایک طلبہ کرام بیٹھے نے اکثر دا مائنڈ ہے یہ میرے نہ گل اس لیول تے ہوئے اب مقتدیاں نو کہہ دیں وہ تینوں بولن دا نہیں پتا اور تو میں تو کو آکھیا اب تو بڑی لڑائی ہوندی اکثر تو لڑائی چلیا تو پنجابی دا لفظ ہے اردو چینو تم کہندے نے آپ کہندے نے انگلش چینو یو اور یور کہندے نے ہیں بولو پنجابی چینو تم کہندے عربی چینو انتا کہندے ہن دسو بھی یہ تو لڑ اچھا پھر جتنا لڑدے نے نا انہوں بھی کہندے نے تو مینوں تو کو آکھیا جانتے تو ادب والا تے کہ آپ نے مجھے تو کو آکھیا پھر تو سیاپا ہو جائے نا صحیح نہیں گل سچی ہے جتنے بیٹھے اکثر تسی ویکھ لو لڑائیاں تو ہوندیاں اے شاگرد استاد نو تم کہہ کے ویکھ لوے اگلے دن کلاس چ داخلہ بند ہو جائے بھی تو ساری کلاس دے سامنے میں نے تو کو آکھیا تو تمیز ہی نہیں آپ کو پتہ ہی نہیں ہے ڈسپلن کیا ہوتا ہے آپ کو کوالیفیکیشن آپ کی کیا آپ کی کوالیفیکیشن بڑی گل وہ تھے کوالیفیکیشن جو دے کو کوالیفیکیشن ہوندی تیرے کول سیکھن کیوں ہوندا گل تو سیدھی اساتذہ کرام دا بھی معیار اینا اونچا ہونا چاہیے کہ وہ بچے 70,000 غلطیاں بھی کرن تے پرنسپل نو کدی نہ دسن کہہ دیا غلطی ہے جناب انہیں میری عزت نہیں رکھی جو عزت کرن جوگا ہوندا تے ایتھے ہی آوندا پھر تے انہوں پڑھن دی لوڑ ہی وہ تے خود سلیقے مند آج دے اندر درس قرآن چ صرف یہی چیزاں انہاں بچیاں نوں سکھانیاں نے جنہاں نے بخاری شریف پڑھی ہے تاکہ کسے سٹیج تے جا کے کسے بھی کم ذہن بندے تو ڈیسائیڈ ہو کے دین نہ چھڈن مسجد نہ چھڈن مسند نہ چھڈن امامت نہ چھڈن اپنے امام اپنے علم دی حیثیت نہ ختم کرن امام احمد نہ جی پڑھا رہے ہیں تے بی بی نے بھی نہیں کہا کہ تاڑے کول ٹائم فری ہے گا کیویں کہندی اودے کول اینی اہلیت نہیں کہندی وے پوتے احمد مینوں مسئلہ سناؤ کہندے اماں دس کی مسئلہ ہے کہندی ہے پت میں سوتر کتے ہیں میں 10 کے وچاں دن دا کتے ہیں رات دا کتے ہیں امام احمد دیاں اکھاں ڈلن لگ پیاں امام احمد ابن حنبل رو رہے ہیں شاگرد بھی رون لگ پئے شاگرد بھی قابل سن استاد بھی قابل سن حضرت امام احمد ابن حنبل نو مائی پوچھدی وے پت میں مسئلہ پوچھیا تو رو کے وکھاتا ہے اج کل دا مولوی ہوندا تے اندر باہوں پھڑ کے باہر چھڈ آؤ پر میں معاشرہ بیان کر رہے ہیں کہ امام احمد دا علم کتنا اونچا ہے اور دی دنائی کتنی اونچی ہے مائی کہندی وے پت میں مسئلہ پوچھیا ہے تے تو رون لگ پیا ہے مائی نو کی پتا سی امام احمد کیوں روئے نے کہندے نہیں اماں اج پہلی دفعہ پتہ لگا ہے کہ امام احمد تو زیادہ بھی زمین تے کوئی رب تو ڈرن والا واسطہ پیا ہے وقت دا امام 10 لاکھ کمو پیش حدیث رسول سینے اندر تے اینی حیثیت دیتی اس مائی نو کہہ دیتا کہ اماں تو میرے تو بھی زیادہ اللہ تو ڈرن والی ہے کسے دی تعریف کیتیاں کسے دی عزت کم نہیں ہوندی کسے نو اہمیت دتیاں کسے دی عزت کم نہیں ہوندی کسے نو عزت دتیاں کس اہمیت کم نہیں ہوندی مائی کہندی ہے ہاں میں پتر مینوں دس کہندے اماں دن دے گدے
تے رات دے کتے چ فرق ہوندا ہے سنو میرے بچو جڑے ساری ساری رات پیکج لگاندے مدارس دے طلبہ کرام کول اگر موبائل آ جان تے پھر یونیورسٹیاں دی تعلیم میں رفاع انٹرنیشنل یونیورسٹی چ اگلے دن خطاب کر کے آئے ہیں لڑکیاں دے سیشن نو لڑکیاں دے سیشن نو اور بی ٹی ایم یونیورسٹی بی ایم ٹی یونیورسٹی صادقہ آباد میں مختلف جناب اعلیٰ اکیڈمیاں جا رہے ہیں افیسراں دے اندر کمپنیاں دے اندر بن عباس کمپنی ہے بہت مشہور پاکستان دی اگلے دن میں گجرالے پرسوں خطاب کر کے آیا کل کیوں میں تانوں دسن لگا گل مینوں لوگ مختلف ملدے نے مختلف شعبیاں دے افیسر ملدے نے حضرت ویرا گل سنن والی ہے کہندی ہاں میں پتر دن دے کتے تے رات دے کتے چ فرق بڑا ہوندا ہے بخاری پڑھے بچیاں دے ڈر دا معاملہ اللہ تو خوف خدا رکھنے دا مورال کتنا بلند ہونا چاہیے سنیا جے ہاں پتر دن دے کتے تے رات دے کتے چ فرق بڑا ہوندا ہے کہندی اے رات دیوے دی روشنی چ کدی ہے تے دیوے دی روشنی چ کتیاں گنڈاں رہ جاندیاں صفائی نہیں ہوندی تے صبح سورج دی روشنی چ کدی ہے اودیاں گنڈاں نہیں رہندیاں صفائی بڑی آندی ہے تے آندے نے اماں تینوں کیڑی چیز نے مجبور کیتا میرے کول آون لئی کہندی پتر مینوں رات نیند نہیں پیندی کتے اللہ قیامت نو پوچھ نہ لوے تو دسیا کیوں نہیں سی دن دا کتے ہے رات دا کتے ہے نہ کوئی چوری کیتی ہے نہ ڈاکہ ماریا ہے نہ چوری کیتی ہے نہ ڈاکہ ماریا ہے ہاتھ دی محنت نہ ساری رات گھوں گھوں کر کے چرکھا کتیا ہے اللہ جاندا ہے اسے اماں دا ایمان کتنا اونچا ہے بخاری شریف چ کتاب الایمان تے پڑھ لینا ہے پر ایمان بنا کے تے وکھا کس طرح دا ہے ویکھ کہندی ہے کتے اللہ قیامت نو پوچھ نہ لے ویرا تیرے کول 1000 دا جیلی نوٹ آ جے تو لکیر نہیں مارن دیندا کہندا نا میں کسے ہور نو تک دواں گا چلیا جے او مزدور اٹاں چکن والے کول 1000 دا نوٹ چلے گیا 10 معاملہ کی بنے گا اللہ دے نبی فرماندے نے مومن ہوئے جڑا نقصان اپنا پسند نہیں کردا تے کسے دوسرے مسلمان دا نقصان بھی پسند نہ کرے جدوں پیڑا نوٹ ہوندا دتی دے وچ لانا نہیں او دے چوں کڈ کے اوتے رکھیا کر تیرے نال دھوکھا آیا پر تیرے کول کسے نال دھوکھا نہ ہوے تیرے ایمان دا معیار اے ہونا چاہیے تیرے ایمان دا معیار اتنا بلند ہونا چاہیے اللہ جاندا کتنے بیٹھے تیرے کول 100 دا لوڈ آ جائے اللہ جاندا ہے تو واپس نہیں کردا 1000 دا پان لین جائیں تینوں کوئی 1100 دے دے تو 100 تے مان گوا جانا ہے مائی ہاتھ نال کتیا سوتر کسے دی چوری نہیں کیتی ڈھاکہ نہیں ماریا پر وقت دے امام نو پوچھن گئی ہے کہ تے اللہ قیامت نو پوچھی نہ لوے تو دسیا کیوں نہیں سی آ دن دا کتیا رات دا کتیا اج لاہور دیاں ساریاں مارکیٹاں چ مذہبی ٹھیکیدار بیٹھے نے ویرو کو مذہب دا مسئلہ ہوئے دکانہ دے شٹر سوٹ دیں دے ہڑتالاں کر دیں دے میں نہ ساریاں پلازیاں والے انہوں پوچھنا چاہنا ہے آج مرکز عبداللہ بن مسعود سے پیغام دینا چاہنا ہے بڑے بڑے کاروباری لوگ بھی وچ بیٹھے نے 40 بلب لگا کے دکان تے سودا بیچنے والوں کدی پوچھیا جے مصطفیٰ نے کتنے بلب لگان دی اجازت دیتی ہے میرا مدینے دا ایک تاجر ہے میرے نبی دا دور ہے صرف کھجوران تیل لایا ہے میرے نبی نے فرمایا ایک ہی ہے what is this ماہازا اے منڈیاں لی زبان بولی ہے نا ایڈے نوجوان نے بچے جتنے بیٹھے نے طالب علم آئے نے فون کر دے سی مدنی صاحب کدوں پہنچو گے میرے بچوں کدی تمہیں پوچھیا جی ہر سال عمرے تے جاندے 40 بلب دکان تے لائے شریعت نہ ذرا تول لئی ہے صحابی کہنے لگا جابر صاحب کہندہ سونیاں سودے دی کوالٹی ایک ہوئے صرف تیل لایا ہے کہ گاگ دیاں کھانج کٹا پہ جائے یعنی گاگ دیاں کھان دا محور میریاں کھجوڑا ہوں جائے مرکز بن جائے یعنی منڈی جو اور بھی کھجوڑا ہیں پر مرکز بن جائے میریاں کھجوڑا کہ بڑیاں چمک دیاں ہیں ہر چمکنے والی چیز سونا نہیں ہوتی میرے بھائیوں دیکھ لو مصطفیٰ نے فرمایا سودا تیرا وک جائے گا پر ایمان نہیں بچے آج کتنی دکانہ تے ریڑیاں داڑیاں ڈیڑھ گٹھ رکھیاں